رہی ہوئے پتر رو رہا ہوئے دس روپیے منگے دے اور نہ نکلے پیو گلو دے پیو دا کام میں مر جانا ڈینگی نے کی مر رہے نے ہن جی سانو مار چھڈیا عمران خان نے جدوں دا آیا تبدیلی لے آ رہا کدی تبدیلی لے آیا ایک دن بھی نہیں سکدا ویکھیا جدوں دا آیا ہور بدتر ہی ہو گئے ہیں ادھر والوں دے ہن جی ڈینگی مار دے وہ چنگا اینے کی مارنا سانو پہچان اینے کی ڈینگی نے مارنا ڈینگی نے اون جی عمران خان نے مار چھڈیا سانو روٹی تو محتاج ہاں بچے کی بھوکے بیٹھے نے دو دن ہو گئے نے گھر نہیں گیا اے رکشہ چلا رہے دیہڑی دے اینے کی کی تے ساڈے واسطے تبدیلی لے آ رہے ہیں چنگی تبدیلی لے آیا اینے ساڈی ماں دی ایسی دی تیسی پیڑ کے رکھ دی دی گئے مالک دی دیہڑی سر چڑھ گئی بھائی نے ای حالات نے جدوں دا عمران خان آیا تبدیلی لے کے آیا ساڈے واسطے ساڈا بیڑا کرک نے کر دتا پڑ کے پھلک دا ماوا بیڑا اور دو نمبر کم نہ کرن تے پیچھے لگ کے تے اور کی کرن انہوں نے بچے پالنے نے کیویں پالن او چگیاں تیاں وی او ایج خراب ہوئی ہوندیاں نے بچیاں دے تو ہو کے مجبور دیا پترا دے تو مجبور ہو گئے جلو انہوں نے پڑھائی نو نہیں ملنا تے کنے بچے نے میرے تین بچے نے ماشاءاللہ ایک بیٹی ہے میری دو بیٹے نے گھر اپنا ہے کرائے دے سر جی میرا گھر بھی انہوں نے توڑ دیتا ہے اور سٹاف دے گا سی اپنا گھر توڑتا ہاں جی سٹاف دے گا سی میرے سٹاف دے اے تاج باغ ہے گا منظور قانونی دے کول تو ان کتے رہن دیو اوتے میں چھپڑ دے کول ہی رہ رہے ہوں اوتے میرا گھر ٹوٹا ہی آئے گا جس دن رہ رہے ہیں سی شباز شریف او چنگے سر گھٹو گھٹ روٹی دے کھان نو ہے کی سی ہر شے ملتی سی کسے شے دی ٹینشن تے نہیں سی جدو آؤ ادو ہی ٹینشن روڈا دے نکلو چلان پہلے سارجنٹ پہلے ڈکتے نے تی دی گال پہلے کر دے دوا پچھے کیا پیغام دے کے خان صاحب کو کوئی پیغام دے دے مزدار صاحب کو خان آپ ساڈی جان ہے تے نال موت دے دیو سنوں جی پھانسی دے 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 او چنگا ہے خان صاحب بڑے پھر دے رہے خان صاحب گریبا دی حفاظت کرن واسطے آیا ہے یہ گریبا دا خون پی کچھ چوس رہا ہے ڈگی نال بہتا دے رہے چوس لیا ساڈا خون سنو سڑک دے لے آیا ہے ایسا ہے گا ہن کلا گڈیے کی کریے اپنے آپ دے آم دیئے پھر بھی کوئی پیغام دے دے ہو شاید انہوں نے وہ پائن بہ کے نہ وہاں عمران خان چنگا بل کے بہت اچھے ساڈے تبدیلی لے آیا ساڈا ویسے ہی ہن جی مر جانا چاہیے ہے جو انہیں ساڈے حالات کر دیتے نے ساڈی چھت ہی سی ہے کہ نواز شریف دے دور چ وہ بھی نہیں رہی چھت تو بیٹھے ہیں این جی کسی نے پلاٹ چ رہن دے ہیں کیا میسج دے دیں یار میسج دے دیں میسج آئیے خان صاحب ساڈا کسی پاسے لا دیو یا تے سنوں جی موت دے دیو جو محنت کا شاہ وہ اس وقت